आओ मैं तेनों लैके चलना 14 सदियां पहले, आओ अरब के मैदान के अंदर चलिए। मेरे आका करीम इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम आप जदों मक्के के अंदर तशरीफ फरमा ले, मेरे आका जदों खाना काबा के अंदर मक्के के अंदर तेरे ते मेरे लजपाल करीमा का इमामुल अंबिया आप गली दे विचों गुजरते ने। एक यहूदी का बच्चा है रवायात के अंदर जिदी 10 साल की उम्र, ओ बकरियां चारन वाला मेरे आका जान मेरे आका नू वेख, मेरे आका वापस आंदे ने मेरे लजपाल नू वेखदा वेखदा है। वद्दुहा दे मुखड़े नू अल्लाह दा कुरान बोल के आंदा वद्दुहा वल्लैल इज़ा सजा मा वद्दअका रब्बुका वमा क़ला वलल आखिरतु खैरुल लक मिनल ऊला। सुभान अल्लाह। मेरे आका जानते ने मेरे आका नू वेखदा है, समझ आ रही है आप बाबा आपको? माशाल्लाह। अभी करीम इमाम याद गुलामो मेरे आका जान मेरे आका नू वेखे, मेरे आका आंदे ने मेरे आका नू वेखदा है, हत्ता के मेरे आका ते दिल फिदा कर गया। तुसी मेरे वल वेखो, एडा वड्डा बंदा तुहाडे अगे खलोता तुसी जेड़ा हुंदा तुसी सारे ओहदे वल वेखण लग पौंदे हो, मेरे वल वेखो यार। सुभान अल्लाह। नबी करीम इमाम याद गुलामो मेरे आका जान मेरे आका नू वेखे दिल फिदा कर गया, तेरे ते मेरे लजपाल करीम आका दे नाल प्यार हो गया, मेरे आका दे नाल इश्क लग गया, मेरे आका दे नाल मुहब्बत करन लग पिया। लेकिन चाचे दी सरपरस्ती दे अंदर जिदा ओदे कोल माल ओदियां बकरियां चार दा, मेरे आका दे गुलाम वक्त गुजरता गया है, तेरे ते मेरे लजपाल करीमा इमाम लंबिया सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम आपनो रब्बे कायनात ने हुक्म अता फरमाया। आप मक्के तो मदीने हिजरत करके आ गए, आप जदो मक्के तो मदीने आए हुण आशिक नो आका दा चेहरा नहीं दिसदा, मेरे आका दे नाल मुहब्बत करन वाला मेरे आका दी मुहब्बत दे अंदर तड़पदा दिन रात रोंदा, बकरियां चारन जावे मेरे आका नू याद कर, शाम नू बकरियां लेके आंदा है मेरे आका नू याद कर। एक दिन दी गर्दा वेला आया है जल्दी घर दे अंदर आ गया, दिल दे अंदर सरकार दी मुहब्बत ठाठा पे मार दी। चाचा पुछदा है ऐ अब्दुल उज़्ज़ा आज जल्दी क्यों आ गया, आंदा है चाचा मैं ते तेरा बड़ा इंतजार कीता कि काश तू भी आका दा गुलाम बन जांदा, तू भी आका दा गुलाम बन जांदा, मेरे आका दे नाल प्यार करन वाला हो जांदा, सरकार दा कलमा पढ़ के जन्नत हासिल कर लैंदा। लेकिन चाचा मैनू लगदा है तेरे तेरे किस्मत दे अंदर रब ने हदायत नहीं लिखी, तेनू रब्बे कायनात ने हदायत नसीब नहीं करनी। चाचा तू नहीं जाना ते ना जा, आवेख लै मैं तेनू छोड़ के जा रहा वा, मैं मदीने आका दी बारगाह दे अंदर जा रहा वा, मैं अपने आका दे नाल मुहब्बत करना वा, मैं किबला हाफ साहब दी खिदमत दे अंदर ए जुमला पेश करना चाहना वा। नवे नवे मदीना वेख के आए ने, जेड़े लोकी मदीने नू वेख के आए ने, मदीने दियां फजावां दे विच्चों फिर के आए ने, ओए मेरे आका दे गुलामो मेरे आका दे नाल प्यार करन वाला आंदा है चाचा मैं मदीने जाना चाहना वा। चाचा कहंदा है मेरी गल गौर दे नाल सुन लै, ए तेरे कोल माल भी मेरा है, बकरियां भी मेरियां ने, तेरे जिस्म ते लिबास भी मेरा है, तेरे पैरां दे अंदर जुत्ती भी मेरी है। तेनू पता है बचपन दे अंदर तेरा बाप दुनिया तो चला गया है, तेरी मां ने मेरी गोद के अंदर रखिया है, तेरे तो जुदा हो गई है, मैं तेनू पालिया है,
اور تیرے نال وعدہ بھی کیتا ہے کہ تینوں بیٹی دا رشتہ بھی دیواں گا۔ میرے نبی دے غلامو، او دا چاچا کہندا ہے اگر تو مسلماناں دے نبی دی بارگاہ دے اندر اگر جان دا ارادہ کرے گا، میں تیرے کولو مال وی لے لواں گا، تیرا لباس وی اترا لواں گا، تیرے قدماں دے وچوں جُتی وی لوا لواں گا، میں تیرے کولو مال وی لواں گا، تینوں بیٹی دا رشتہ بھی نہیں دیواں گا۔ آندا اے چاچا سب کچھ قربان کر سکنا وا، لیکن میں آقا دی محبت نو نہیں چھوڑ سکدا، میں مدینے جانا ہے۔ چاچے نے مال لیا ہے، چاچا آندا ہے اے لباس وی اتار دے، ہتھ جوڑ کے آندا ہے چاچا اے نہ اترا، میرا جسم ننگا نہ کر، مینو لباس لے کے جان دے۔ حتیٰ کہ چاچے نے لباس وی اتروا لیا، ننگے بدل دے نال مکے دیاں گلیاں دے اندر پھردا ہے تے چلدا ہے، آندا ہے کس رشتے دار دے بوے تے جاواں، اوے جا کے کدا در کھڑکاواں، غریبی دا اے عالم ہے کسے دے در تے نہیں گیا، ترجمہ کر گیا ہے کھڑی دا تاجدار۔ آ فرماندے نے پیڑا وچوں اوے پیڑ انوکھی، تے جس دا نام غریبی، اوے کنڈ بنا کے اوے ٹر جا دے نے، تے رشتہ دار قریب۔ یا رسول یا علی زندہ باد زندہ باد۔ آندا ہے میں کدے بوئے تے جاواں، کدا جا کے در کھڑکاواں، مکے دے اندر رشتہ داری ہے، غریبی دائے آیا میں کسے دے بوئے تے نہیں گیا، دل دے اندر خیال آیا ہے یار ماما پھر بھی ماما آندیاں نے، آندا ہے ماما پھر بھی ماما ہوندیاں نے، تے شام دا ویلا ہے ماں دے بوئے تے گیا تے جا کے ماں دے بوئے تے دستک دیتی، اندر آواز آئی کون آیا ہے، آندا ہے اماں میں تیرا عبدالعزا آیا وا۔ حدیث پاک دے اندر او دا نام ہے عبدالعزا، آندا ہے میں عبدالعزا آیا وا، اماں مینوں پتا ہے میرا باپ بچپن دے اندر چلا گیا، تو مینوں چاچے دی گود دے اندر سچ کے جدا ہو گئی، اماں اور میں تیرے کولوں کچھ نہیں منگدا، اج تیرا پتر تیرے بوئے تے سوالی بن کے آیا، ایک چادر منگنا چاہنا، میں آقا دی بارگاہ دے اندر جانا چاہنا۔ اودی ماں نے اس نوں چادر دتی ہے، چادر دے وچوں درمیان دے وچوں دو ٹکڑے کی تے، ایک نو تہمت بنایا ہے، ایک نو اپنے جسم تے لے آئے تے منہ کیتا ہے مدینے وال۔ روایات دے اندر ملدا ہے رستے دے اندر قافلہ ملیا، قافلے والے کہندے نے عبدالعزا اوئے کتھے جا رہے ہیں، تیرا مال کتھے گیا، آندا ہے میں مدینے جا رہا وا، تے آقا دی بارگاہ دے اندر میں آقا دے نال پیار کرن لا وا، اوئے میرے نبی دے غلام، آندا ہے میں مدینے ول جا رہا وا۔ ایک بندہ قافلے والا بول کے کہندا ہے مدینے چلا جانا، لیکن چار دن دنیا کما لیندا تاکہ اپنا لباس بنا لیندا، مسلماناں دے نبی تیرا قدر کردا، تینوں اپنے کو رکھنا پسند کردا، آندا ہے چپ کر جا میرا آقا ایسا نہیں، او تے غریباں دے نال پیار کرن والا ہے، او تے غریباں نو سینے دے نال لان والا ہے، آندا ہے میں دنیا نو چھوڑیا ہے مدینے ول منہ کیتا ہے۔ کیا خوب ترجمانی کر گیا ہے شعر، آندا ہے چھوڑ فکر دنیا کی چل مدینے چلتے ہیں،
مصطفیٰ غلاموں کی قسمت بدلتے ہیں نبی کریم امام الانبیاء دے غلاموں تہاڈے سامنے مثال ہے بڑیا لوکاں نے آکھیا ہوئے گا کہ ابو صاحب ایویں جناب لکھ روپیہ ضائع کرن لگے ہو بڑیا دے دل دے اندر خیال آیا ہوئے گا اللہ اکبر کبیرہ لیکن اللہ اکبر رب کائنات نے انہاں نوں توفیق عطا فرمائی انہاں نے جواب دیتا ہوئے گا کہ چھوڑ فکر دنیا کی چل مدینے چلتے پڑھ نہیں سکتے تھے سنن دا مزہ لو سن کے مزہ لو کہ چھوڑ فکر دنیا کی چل مدینے چلتے ہیں مصطفیٰ غلاموں کی قسمت غلاموں کی قسمت بدلتے اللہ اکبر سبحان اللہ نبی کریم امام الانبیاء دے غلاموں توجہ میرے وال بڑی مہربانی یار بڑی محنت دے نال پڑھ رہے ہیں مہربانی کرو حضرات گرامی چلدا گیا ہے مدینے وال مدینے دیا راما تے چلدا ہے تے مدینے دے ٹبے تے پہاڑ رستے دے اندر آندے نے میری عمر مدینے دے ٹبے آندی تصویر بناؤندے آن گزر گئے سرکار نو چیتے کر کر کے پس دل پر چاہوندے آن گزر گئے اللہ اکبر کبیرہ غلام دوڑا لاندا ہے پیراں دے اندر جتی بھی کوئی نہیں دو چادراں نے جسم دے اوتے جدو مدینے دی جو دے اندر داخل ہویا توجہ ہے میرے وال ویکھو مدینے دی جو دے اندر ہویا نا داخل تے پوچھدا ہے کہ میرے آقا دا در کتھے وے غلامہ نے مسجد نبی وال اشارہ کیتا تے دوڑ کے گیا میرے آقا دے قدمہ دے اندر سرکار صحابہ دی جماعت دے اندر تشریف فرمانے تشریف فرمانے میرے آقا ایک روایت دے اندر ملتا ہے سرکار نماز پہ پڑھان دے نے تے غلام جا کے نکرے لگ کے بہ گیا دوسری یہ وے کہ سرکار صحابہ دے اندر تشریف فرمانے تے غلام آخر تے جا کے بہ گیا تے با صحابہ نے ویکھیا کہ غلام نواں نواں آیا ہے تے کسے نے اشارہ کیتا ذرا قریب ہو جا تے غلام جدو سرکار دے ودوہا دے مکھڑے دے سامنے آیا نا میرے آقا دی نظر اٹھی تے غلام دے اتے پئی تے غلام نے میرے آقا دی اکھاں وچ اکھاں پا کے ویکھیا او یار کتنا سونا منظر ہوئے گا آمینہ دے لال دی نظر اٹھی تے غلام دے چہرے تے پئی ہے تے غلام دی تے عید ہو گئی ہوے گی تے میرے آقا نے غلام ول ویکھ کے نا تے سرکار مسکرا پئے خدا دی قسم اٹھا کے کہنا جدو میرے آقا مسکراندے نے کائنات دے اندر بہاراں آ جاندیاں نے میرے آقا مسکرا کے اپنے غلام نو پچھدے نے غلاما اوئے تیرا کی حال ہے تے تیرا کی نا ہے بولو یار تیرا کی حال ہے تے تیرا کی نا ہے ہن غلام نے آقا نو جڑا حال سنایا نا اے بھی میں شہر دی زبان دے اندر پیش کراں گا غلام نے آقا نو حال سنایا تے میرے آقا دے سامنے ہتھ بن کے تے نظراں نو نیویاں کر کے غلام آندا ہوئے گا کہ تو اے میرا چین تے قرار سونیاں
چین تے قرار سونیا مزا لئیے تو اے میرے آقا نے غلام دے کولوں حال پوچھیا تے غلام آقا نو کہندا اے میرا چین تے قرار سونیا تیرے نال وسدی بہار سونیا غلام دے کولو جدو سرکار نے حال پوچھیا تے پھر سرکار نے نہ پوچھیا ہوئے گا نا تے قبلہ حافظ صاحب غلام تڑپ کے آندا ہوئے گا سونےو عاشقاں دے کیڑے نا ہوندے نے جڑے مرضی نا دے نال بلا لو عاشقاں دے کیڑے نا ہوندے نے حافظ صاحب کیڑے نا ہوندے نے عاشقاں دے جڑے مرضی نا دے نال بلا لو نبی کریم امام الانبیاء دے غلامو سرکار نے فرمایا تیرا کی نا ہے تے اکھاں نوں جھکا کے آندا اے سونا میرا نا ہے عبدالعزا کی نام لب کھولو عبدالعزا لات منات عزا بتاں دے نام اور عبدالعزا دا مانا ہے بت دا بندہ سرکار نے فرمایا غلاما ایک کیڑے کافراں والے نا لئی پھردا ہے فرمایا تیرا نا نہ بدل دئیے تیرا نا نہ بدل دئیے آندا اے سونیا جڑا مرضی رکھ دیو جڑا سرکار دے لبہائے مبارک ہلے تے میرے آقا نے فرمایا صحابہ اج تو بعد ادا نا عبدالعزا نہیں اج تو بعد میں ادا نا عبداللہ رکھ دیتا ہے
عبداللہ کہندے نے اللہ دے بندے نو فرمایا اج تو بعد اے بت دا بندہ نہیں میری بارگاہ دے اندر آ کے اللہ دا بندہ بن گیا۔ نبی کریم امام الانبیاء دے غلام آو میں اپنی گفتگو نو سمیٹدا جاواں۔ حضرات گرامی میرے آقا دی بارگاہ دے اندر غلام اپنے دن گزارن لگ پیا۔ حدیث پاک دے اندر ہوندا اے وقت گزرتا گیا تے میرے آقا دی بارگاہ دے اندر سرکار دا غلام سرکار دے کولوں قرآن سکھن والا، بول پاو یار، سرکار دے کولوں قرآن سکھن والا، قرآن دی تعلیم حاصل کرن والا، سرکار دا غلام اچھی آواز دے اندر قرآن پڑھدا ہے۔ جناب حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ میرے آقا دی بارگاہ دے اندر آئے، اس غلام دی شکایت نو لے کے آئے۔ عدل دا بادشاہ، انصاف دا تاجدار، محمد کے صحابی کا وشانہ یاد آتا ہے، بدل کر بھیس گلیوں میں وہ جانا یاد آتا ہے۔ نجف اس دور کی مائیں جب آٹے کو ترستی ہیں، عمر تیری خلافت کا زمانہ یاد آتا ہے، عمر تیری خلافت کا زمانہ یاد آتا ہے۔ میرے آقا دی بارگاہ دے اندر جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ شکایت لے کے آئے، عرض کر دینے سونا وہ تواڈے غلام دی شکایت لے کے آیا ماں، تے میں او دے نال گل نہیں کیتی کہ او دا دل نہ ٹوٹ جائے، کیونکہ اپنے مسلمان بھائی دا دل نہیں نہ توڑنا چاہیدا۔ اج اس محفل دا اے سبق لے کے جاؤ۔ حضرات گرامی میرے وال ویکھو یار، آپ دی بارگاہ دے اندر عرض کر دینے سونا، جدو اسی نماز ادا کر دیا نا، اس ویلے اے تواڈا غلام اچھی آواز دے اندر قرآن دی تلاوت کردا ہے۔ تے سونا بس اینو اتنا حکم فرما دیو کہ جدو اسی نماز پڑھ رہے ہوئیے، صحابہ نماز پڑھ دے پی ہون، تے آہستہ آواز دے اندر قرآن پڑھے کریں۔ سرکار آپ دی بارگاہ دے اندر جدو شکایت آئی نا، میرے آقا دی آنکھاں دے اندر آنسو آ گئے، فرمایا میرے عمر، میرے عبداللہ نو نہ روک، اے میرے پیچھے بڑیاں ماراں کھا کے آیا ہے، اپنا دیش چھڑ کے آیا ہے، اپنے ماں باپ نو چھڑ کے آیا ہے، چاچے تے اپنے مال نو بھی چھڑ کے آیا ہے۔ فرمایا اینو نہ روک، جی میں قرآن پڑھ دا ہے انو قرآن پڑھن دے۔ فرمایا اس دوجہ سارے آنے واسطے حکم ہے کہ جدو نماز ادا کر رہے ہون، اس ویلے آہستہ آواز دے اندر قرآن پڑھنا چاہیدا ہے۔ فرمایا میرا عبداللہ جی میں قرآن پڑھے، کسے دے نماز دے اندر خلل نہیں پیدا ہو۔ فرمایا میرے عبداللہ نو کھلی چھٹی دے دیو، جنہ مرضی راج کے اچھا قرآن پڑھے، فرمایا کسے دی نماز دے اندر خلل نہیں آئے گا۔ نبی کریم امام الانبیاء دے غلام و ویلا گزر دا گیا، غزوہ تبوک دا ویلا آیا نا، تے میرے آقا دے غلام و آؤ میں پنج منٹ دے اندر اپنی گفتگو نو سمیٹ کے اجازت چاہواں گا۔ غزوہ تبوک دے ویلے میرے آقا کریم امام سلم آپ نے اعلان فرمایا کہ صحابہ اسلام نو مال دی لوڑ ہے اور جنگ دے واسطے تیار ہو جاؤ۔ اس مقام تے صحابہ اکرام نے میرے آقا دی بارگاہ دے اندر اپنا مال پیش کیتا ہے۔ آؤ نبی کریم امام الانبیاء دے غلام، حدیث پاک دے اندر آندا ہے اس مقام دے اوتے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ آپ اپنے گھر دا سارا مال لے کے میرے آقا دی بارگاہ دے اندر آئے۔ جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ آپ اپنے گھر دا ادھا مال لے کے میرے آقا دی بارگاہ دے اندر آئے نے۔ اس مقام دے اوتے ایک عورت نے ویکھیا ہے جس دے گھر دے اندر مال کوئی نہیں، اس عورت نے کی کیتا ہے، اپنے والاں نو اتاریا، اپنے والاں دی رسی بنائی لے کے آ گئی ہے میرے آقا دی بارگاہ دے اندر۔ عرض کر دی لجپالا گھر دے اندر مال کوئی نہیں، زر کوئی نہیں، سونا اپنے والا دی رسی بنا کے لے کے آئی۔ لجپال اپنے اس غلام نو عطا کرے آج جدے کون سواری بنن دے واسطے رسی نہیں ہوئے گی، اے لجپالا
اے میرے والا دی رسی کم آ جائے گی. آؤ نبی کریم امام الانبیاء دے غلام آؤ سماعت کر دے جاؤ. اس مقام دے اتے ایک عورت اپنا 6 مہینے نہ بچہ لے کے آئی, لیا کے میرے آقا دی گود دے اندر رکھے آئے, میرے آقا دی گود دے اندر رکھے آن دی. اے لج پالا اے ہی میرے گول جمع پونجی, سونا آپ دی بارگاہ دے اندر پیش کرنی, اور میری اولاد کوئی نہیں, سونا اے دا باپ چند ماہ پہلے ایک جنگ دے اندر جام شہادت نوش کر گیا. لج پالا اے 6 مہینے دا پتر آپ دے قدمہ دے اندر پیش کرنی, اینو قربان کر دیو. میرے آقا نے گود دے اندر بٹھایا, سرکار دے پتر ول ویکھ دے نے نالے مسکرا پے نے. میرے آقا نے فرمایا اے عورت اے نہ تیر چلا سکدا اے نہ تلوار چلا سکدا اے, ہتھ جوڑ کے آندی اے لج پالا اے تے مینوں وی پتا اے نہ تیر چلا سکدا اے نہ تلوار چلا سکدا اے, لیکن سونا اے تے ہے اے تیر کھانا تے جاندا اے تلوارا کھانا تے جاندا اے. لج پالا اپنے اس غلام نو عطا کرے آج جدے کول تلوار ہوئے گی دشمن دوار روکن دے واسطے ڈھال نہیں ہوئے گی. اے لج پالا جدو دشمن وار کرے گا اے میرا پتر اگے کر دے وے گا تیرا غلام, 2-4 تیر تے تلوارا کھا کے تیرے قدمہ دے اندر اپنی جان قربان کر دے وے گا. لج پالا جدو اپنی جان دا نظرانہ پیش کرے گا دن قیامت رب کائنات دی بارگاہ دے اندر میرا بھی مل پہ جائے گا. اس مقام دے اتے عورت دی گل دا ترجمہ کیتا ہے, کھڑی دا تاجدار بول کے آندا ہے کہ بے شک پتر اوے ٹھنڈ اکھیاں دی تے گھر دا نور اجالا, پر اے نانا لو اوے پیارا مینو اے سونیا زلفا والا. میرے آقا دی بارگاہ دی اندر صحابہ کرام مال لے کے آئے نے, توجہ کرو میں گل نو ختم کرنا چاہنا وا. میرے آقا دے غلام اس مقام دے اتے کوئی کتنا مال لے کے آیا ہے, کوئی تھوڑا کوئی زیادہ لے کے آیا ہے, میرے آقا دے قدمہ دے اندر پیش ہوندا جا رہا ہے. جدو سارے نے مال پیش کیتا ہے اس سرکار دا غلام جیڑا مکہ چھڑ کے آیا ہے میرے آقا دی بارگاہ دے اندر آیا ہے جدا نا ہے عبدالعزا, تے میرے آقا نے بدل کے نا رکھے آئے عبداللہ. آخر تے بیٹھا ہے غریبی دی حالت گھر دے اندر مال و زر کوئی نہیں, میرے آقا دے ٹکڑیاں دے اتے پلن والا سرکار دا غلام پچھے ہو کے بیٹھا ہے. جدو سارے اپنیاں اپنیاں عرضیاں کر چکے نے, سارے اپنیاں اپنیاں گلنا کر چکے نے, سارے اپنیاں اپنا مال پیش کر چکے, میرے آقا دے قدمہ دے اندر آکے رو کے آندا ہے لج پالا ہن میں بھی کوئی اپنی گل کر لواں. گل بھولتے نہیں گے جیڑی میں گل پیش کرنا چاہنا وا, حدیث پاک جیڑی میں سٹارٹ کیتی ہے اس نو میں مکمل کرنا چاہنا وا. نبی کریم امام الانبیاء دے غلامو سرکار دے قدمہ دے اندر آ کے آندا ہے سونا, سارے نے اپنی اپنی گلاں کیتیاں نے تے میں بھی کوئی گل کر لواں. بولو یار میں بھی کچھ کر لواں. سرکار نے فرمایا غلاما بولنا, آندا ہے سونا ایک ہی عرضی ہے میرے واسطے دعا کرو. صحابہ کرام جنگ تے جا رہے نے, جنگ دیاں تیاریاں ہو رہی نے, سنیا مال کوئی نہیں زر کوئی نہیں کچھ بھی نہیں, دعا کرو جنگ دے اندر جا کے کافران دے نال مقابلہ کردہ کردہ رب کائنات مینوں جام شہادت عطا فرما دے.
ਆਂਦਾ ਸੁਣਿਆ ਮਾਲ ਤੇ ਕੋਈ ਨਹੀਂ ਲੇਕਿਨ ਜਾਨ ਤੇ ਹੈ ਨਾ, ਜਾਨ ਮੈਂ ਆਪ ਦੇ ਕਦਮਾਂ ਦੇ ਅੰਦਰ ਪੇਸ਼ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਵਾਂ। ਇਹਨਾਂ ਨੇ ਸਾਨੂੰ ਦੱਸਿਆ ਹੈ ਕਿ ਸਰਕਾਰ ਦੀ ਨਾਮੂਸ ਤੇ ਕਿਵੇਂ ਬੋਲੀ, ਸਰਕਾਰ ਦੀ ਇੱਜ਼ਤ ਤੇ ਕਿਵੇਂ ਪਹਿਰਾ ਦਿੱਤਾ ਜਾਂਦਾ ਹੈ। ਜਾਨ ਦੀ ਪਰਵਾਹ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਕਿਸੇ ਨੇ ਕਿਹਾ ਖੂਬ ਆਖਿਆ ਕਿ ਕੌਸਰ ਦਾ ਪਾਣੀ ਹੈ ਜਿੰਦ ਲਾ ਦੇ ਮਦਨੀ ਦੇ ਨਾਮ ਹੈ, ਇਹ ਉਂਝ ਵੀ ਤੇ ਜਾਣੀ ਹੈ। ਨਬੀ ਕਰੀਮ ਇਮਾਮ ਉਲੰਬੀਆ ਦੇ ਗੁਲਾਮ ਸਰਕਾਰ ਦੇ ਕਦਮਾਂ ਦੇ ਅੰਦਰ ਆ ਕੇ ਆਂਦਾ ਸੋਹਣਾ ਦੁਆ ਕਰੋ ਤੇ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਮੈਨੂੰ ਜਾਮੇ ਸ਼ਹਾਦਤ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇਵੇ, ਜੰਗ ਦੀਆਂ ਤਿਆਰੀਆਂ ਹੋ ਰਹੀਆਂ। ਹੁਣ ਸਰਕਾਰ ਕਰੀਮ ਸੱਲਮ ਆਪ ਦੀ ਵਾਰਗਾਹ ਦੇ ਅੰਦਰ ਸਿਹਾਬਾ ਵੀ ਬੈਠੇ ਨੇ, ਸਰਕਾਰ ਦਾ ਗੁਲਾਮ ਅੱਗੇ ਆ ਕੇ ਸਰਕਾਰ ਦੇ ਕਦਮਾਂ ਦੇ ਕਰੀਬ ਹੋ ਕੇ ਬੈਠਾ ਹੈ ਤੇ ਇੰਤਜ਼ਾਰ ਹੋ ਰਿਹਾ ਹੈ ਕਿ ਕਦੋਂ ਦੁਆ ਦੇ ਵਾਸਤੇ ਹੱਥ ਉੱਠਦੇ ਨੇ ਤੇ ਸਰਕਾਰ ਦੇ ਲਬਹਾਏ ਮੁਬਾਰਕ ਦੇ ਵਿੱਚੋਂ ਦੁਆ ਨਿਕਲੇਗੀ ਤੇ ਜਾ ਕੇ ਰੱਬ ਦੇ ਅਰਸ਼ ਦੇ ਨਾਲ ਟਕਰਾਏਗੀ। ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਪੂਰੀ ਕਰਕੇ ਮੈਨੂੰ ਜਾਮੇ ਸ਼ਹਾਦਤ ਅਤਾ ਫਰਮਾ ਦੇਵੇਗਾ। ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਦੁਆ ਦੇ ਵਾਸਤੇ ਹੱਥ ਉੱਠੇ, ਆਏ ਹਾਏ ਦੁਆ ਲਈ ਜਦੋਂ ਹੱਥ ਉੱਠੇ ਨਾ ਇਸ ਮਕਾਮ ਤੇ ਫਿਰ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਨੇ ਕਲਮ ਉਠਾ ਲਿਆ ਹੈ। ਸਮਝ ਨਹੀਂ ਆਏਗੀ ਤੁਹਾਨੂੰ ਮੈਂ ਜਿਹੜਾ ਸ਼ੇਰ ਪੜਾਂਗਾ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਆਪਣਾ ਰੂਹ ਰਾਜ਼ੀ ਕਰਨ ਦੇ ਵਾਸਤੇ ਪੜ ਰਿਹਾ ਹਾਂ। ਬਰੇਲੀ ਦਾ ਤਾਜਦਾਰ ਬੋਲ ਕੇ ਆਂਦਾ ਏ ਈਚਾ ਪੱਤ ਕਾ ਸਿਹਰਾ ਅਨਾਇਤ ਕਾ ਜੋੜਾ ਦੁਲਨ ਬਲ ਕੇ ਨਿਕਲੀ ਦੁਆਏ ਮੁਹੰਮਦ ਈਚਾ ਪੱਤ ਕਾ ਸਿਹਰਾ ਅਨਾਇਤ ਕਾ ਜੋੜਾ ਦੁਲਨ ਬਣ ਕੇ ਨਿਕਲੀ ਦੁਆਏ ਮੁਹੰਮਦ ਇਜਾਬਤ ਨੇ ਝੁਕ ਕਰ ਗਲੇ ਸੇ ਲਗਾਇਆ ਜਬ ਦੁਆਏ ਮੁਹੰਮਦ ਇਜਾਬਤ ਨੇ ਝੁਕ ਕਰ ਗਲੇ ਸੇ ਲਗਾਇਆ ਬੜੀ ਨਾਜ਼ ਸੇ ਦੇ ਦੁਆ ਦੇ ਵਾਸਤੇ ਹੱਥ ਉੱਠੇ ਨੇ। ਹੁਣ ਸੁਣੋ ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਲਬਹਾਏ ਮੁਬਾਰਕ ਹਿੱਲੇ ਵਮਾ ਯੰਤਿਕੁ ਅਨਿਲ ਹਵਾ ਇਨ ਹੁਵਾ ਇਲਾ ਵਹਯੂ ਯੂਹਾ। ਇਹ ਲਬ ਆਪ ਨਹੀਂ ਹਿੱਲਦੇ, ਰੱਬ ਦੇ ਆਰਡਰ ਦੇ ਨਾਲ ਹਿੱਲਦੇ ਨੇ। ਮੇਰੇ ਆਕਾ ਦੇ ਲਬਹਾਏ ਮੁਬਾਰਕ ਹਿੱਲੇ ਤੇ ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੌਲਾ ਮੇਰੇ ਇਸ ਗੁਲਾਮ ਅਬਦੁੱਲਾ ਦੇ ਉੱਤੇ ਕਾਫਰਾਂ ਦੀਆਂ ਤਲਵਾਰਾਂ ਨੂੰ ਹਰਾਮ ਕਰ ਦੇ। ਸਰਕਾਰ ਦਾ ਗੁਲਾਮ ਤੜਪ ਗਿਆ, ਸੋਹਣਾ ਮੈਂ ਤੇ ਸ਼ਹਾਦਤ ਦੀ ਮੌਤ ਮੰਗਣਾ ਵਾਂ ਤੇ ਤੁਸਾਂ ਦੁਆ ਫਰਮਾ ਛੜੀਏ ਕਿ ਕਾਫਰਾਂ ਦੀਆਂ ਤਲਵਾਰਾਂ ਹੀ ਹਰਾਮ ਕਰ ਦੇ, ਕਾਫਰਾਂ ਦੀਆਂ ਤਲਵਾਰਾਂ ਹਰਾਮ ਕਰ ਦੇ। ਤੇ ਹੁਣ ਗੁਲਾਮ ਦਾ ਈਮਾਨ ਤੇ ਅਕੀਦਾ ਵੀ ਹੈ ਕਿ ਜਿਹੜੇ ਸਰਕਾਰ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਚੋਂ ਲਫ਼ਜ਼ ਨਿਕਲ ਗਏ ਨੇ ਕਿਆਮਤ ਬਰਪਾ ਹੋ ਸਕਦੀ ਹੈ, ਇਹ ਪੂਰੇ ਹੋ ਕੇ ਰਹਿਣ। ਤੜਪ ਗਿਆ ਗੁਲਾਮ, ਸੋਹਣਾ ਮੈਂ ਕਿਹੜੀ ਦੁਆ ਕਰਾਈਏ ਤੇ ਤੁਸਾਂ ਨੇ ਕਿਹੜੀ ਕੀਤੀ ਹੈ। ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਗੁਲਾਮਾ ਸੁਣ ਲੈ, ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਤੈਨੂੰ ਬੁਖਾਰ ਅਤਾ ਫਰਮਾਏਗਾ। ਗੱਲ ਪੂਰੀ ਕਰ ਲਵਾਂ ਕਿ ਨਹੀਂ? ਮੇਰੇ ਵੱਲ ਵੇਖੋ ਯਾਰ, ਇਹ ਲੱਤਾਂ ਕੰਮ ਅਤ ਕੰਮ ਪਿਛਾਂ ਕਰੋ, ਬੜੀ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ। ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਤੁਸੀਂ ਬਾਹਲੀ ਥੱਕੇ ਹੋ, ਮਸਜਿਦ ਦੇ ਆਦਾਬ ਨੂੰ ਮਲੂਜ਼ੇ ਖਾਤਰ ਰੱਖੋ। ਹਜ਼ਰਤ ਗਿਰਾਮੀ ਤਵੱਜੋ, ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਰੱਬੇ ਕਾਇਨਾਤ ਤੈਨੂੰ ਬੁਖਾਰ ਅਤਾ ਫਰਮਾਏਗਾ, ਤੂੰ ਸ਼ਿੱਦਤ ਦੇ ਬੁਖਾਰ ਦੀ ਹਾਲਤ ਦੇ ਅੰਦਰ ਦੁਨੀਆਂ ਤੋਂ ਜਾਏਗਾ।
تو رب کائنات بخار دی حالت دے اندر جدوں تو دنیا تو جائے گا نا تو سونا خدا تینو شہادت دی موت عطا فرما دے وے گا. بولو یار. علماء کرام نے حدیث پاک دی شرح دے اندر نقل کیتا کہ اس تو پہلے جیڑا بھی بندہ بخار دی حالت دے اندر دنیا تو جاندا سی خالق اس نو شہادت عطا نہیں سی فرماندا. جدو سرکار نے اس غلام نو اے خوشخبری عطا فرمائیے اس تو بعد سرکار دے لبہائے مبارک دے وچوں جیڑی گل نکلی اے جیڑا وی بندہ شدت بخار دی حالت دے اندر دنیا تو جاندا ہے رب کائنات اونوں جامع شہادت عطا فرماندا ہے شہادت دا رتبہ عطا فرماندا ہے. ہن نبی کریم امام الانبیاء دے غلام و غلام دی عرضی بھی قبول ہو گئی تے چند دن تو بعد غلام نو بخار ہو گیا. غیب دا نبی نے پہلے خبر عطا فرما دی یا حیو یا ایھا النبی انا ارسلناک شاہدا. نبی کریم امام الانبیاء دے غلام ہن غلام نو بخار ہو گیا تے صحابہ کرام او دا پتہ لین آندے نے عیادت کردے نے بیمار پرسی دے واسطے غلام دے کول آندے نے تے جینا صحابہ دے کول مال و زر سی نا تے غلام دا بازو پکڑ کے کہندے نے غلاما اٹھنا تینوں کسی حکیم دے کول لے کے چلیے اوئے دوائی لے لے رب تینوں شفا عطا فرمائے گا تے غلام دیاں اکھاں دے اندر آنسو آ گئے تے غلام آندا ہے مینوں کسے حکیم تے طبیب دے کول جان دی لوڑ نہیں آمینہ دے لال نے جو فرمایا ہے رب کائنات نے سچ کرنا ہے. آؤ نبی کریم امام الانبیاء دے غلام صحابہ کرام کہندے نے آ تینوں حکیم دے کول لے کے جائیے تینوں دوائیاں لے کے دئیے. غلام آندا ہے گا اٹونے تے دوائیاں میں